پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری مسلمانوں دی نسل کشی انسانیت کے خلاف بین الاقوامی قانون دے مطابق جنگی جرائم بھارتی فوجیاں دی طرف تے ناپاک کاروائیاں دا باندھا ثبوت ہے۔ مودی حکومت 5 اگست 2019 کو آرٹیکل 370 اور 35A دی منسوخی دے بعد تھی ادھر اپنی ریاستی دہشت گردی وچ خطرناک حد تک وعدہ کیتا ہے۔ کشمیری عوام دے تمام بنیادی حقوق انہاں کولو کھس کے دے اور مقبوضہ ریاست جموں کشمیر کو عملی طور دے ایک جیل وچ پٹا دیتا ہے۔ بھارتی فوجی انسانی حقوق تے کشمیری کارکناں، صحافیاں اور عام شہریاں دے تے تشدد، اغوا کرنا اور قتل دے مجرم بھارتی فوجیاں دے خلاف کسی قسم دی کوئی کاروائی نہیں کیتی جاندی۔ کشمیر دے ڈنگی وچ رفیع آباد بارامولہ وچ ہندوتوا بی جے پی دے تعلق رکھن والے ایک سرپنچ سن ایک خاتون دی آبروریزی کیتی ہے۔ خاتون دی شکایت تے بی جے پی سرپنچ کو گرفتار کر کے دا ہے۔ کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ وچ قتل کرنا مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے بدترین جنگی جرائم ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجی جنگی جرائم عالمی برادری دے واسطے چیلنج ہیں، جنہاں کو بین الاقوامی انسانی حقوق دی تنظیماں سن کئی بار دستاویزی شکل بھی دیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بدترین خلاف ورزی دے واسطے بھارتی فوجیوں کو جوابدہ بنانا چاہیے۔ بھارتی ریاست اتر پردیش دے ضلع ہاتھرس وچ ایک سکول وچ قرآن پاک دی تلاوت تے اتے ہندوتوا گنڈاں دی ہنگامہ آرائی تے بعد اسکول پرنسپل سونیا اور 2 اساتذہ عرفان الہی اور اکبر رضوان کو معطل کر کے دا ہے۔ ایک اور بھارتی ریاست مدھیہ پردیش وچ بی جے پی حکومت سن سنتا ضلع دے سہار وچ ماں شاردا مندر دے نال تعلق رکھنے والے مسلم ملازمین کو کڈنے دا فیصلہ کیتا ہے، جبکہ ریاست وچ عید الفطر دے دیہاڑے کھلے مقامات تے اتے نماز عید دی ادائیگی روکنے دے واسطے بھی سخت اقدامات دا اعلان کیتا گیا ہے۔